جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا فرمان سننا ایک مسلم دی روایت سنا کے گل اگے چلانا چاہنا نمازاں تے پنجے فرض نے ہر مسلمان تے فرض نے ہر بالغ تے فرض نے ہر مومن تے فرض نے ہر مرد تے فرض نے ہر عورت تے فرض نے نبی پاک علیہ السلام نے نماز دی اہمیت بیان کردیاں فرمایا میرے ول ویکھیا جے دھیان کریا جے جس دور دے اندر اسی زندگی بسر کرنے آ جیب دے اندر 5-10 لاکھ روپیہ ہوئے تے بندہ پریشان ہو جاندہ ہے ٹینشن لے جاندہ ہے یار میرے کولے پیسے نے سفر تے جا رہے ہیں سکورٹی دی ضرورت ہے بینک دے اندر جمع نہیں کروا سکے آج گھر دے اندر پیسے رکھ لینے گل کیے میرے برادر آج ماں باپ اپنے بچیاں تو پریشان نے سکولے بھیجنے آن لے کے بھی آنے پہندے نے چھڑ کے بھی آنے پہندے نے بچیاں دی سکورٹی دا مسئلے جڑے زیادہ دولت مند نے انہاں ایڈے جناب معاملات بڑھائے نے کہ اپنے مکانہ دے اگے کیمرے لگائے نے اپنیاں دکانہ دے اندر کیمرے لگائے نے ساکتا کہ ساڑھے مکان محفوظ رہن ساڑھیاں دکانہ محفوظ رہن آئیے میں نبی پاک علیہ السلام دے ایک دسے آیا طریقہ توڑے سامنے رکھ کے جانا چاہنا وا اللہ دی قسمیں سننا تے اپنا ایمان تازہ کرنا تے سکورٹی کوڈ آج تو بعد لگانا شروع کر دینا اے جڑا سکورٹی کوڈ ہے اللہ دی قسمیں انہوں کوئی نے جے توڑ سکتا میرے پیغمبر دا فرمان سچ میرے پیغمبر دا فرمان حق کیونکہ اللہ فرمان دینے وَالنَّجْمِ اِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے پیغمبر اپنی مرضی نل نہیں بول دے اللہ دی وحی نل بول دے نے اے جڑی میں حدیث سنان لگا ماں میرے پیغمبر نے فرمایا من صلی الصبح فہو فی ذمت اللہ جڑا بندہ فجر دی نماز پڑھ لیندہ ہے فجر دی نماز پڑھ لیندے وہ اللہ دی حفاظت دے اندر آ جاندے اللہ دی نگرانی دے اندر آ جاندے اللہ دیاں حفاظتاں کردہ ہے وہ آج جناب سکورٹی تے اپنے پیسے خرچ کرنا ہے اپنے گارڈ رکھے نے اپنی حفاظت واسطے چلو رکھنا چاہیے سنت طریقہ اپنا دفاع بھی کرنا چاہیے لیکن جڑا نبی پاک نے دسے ہیں طریقہ وہ بھی اختیار کرے کر آپ فرماتے نے جڑا بندہ فجر دی نماز پڑھ لیندے اللہ دی حفاظت دے اندر آ جاندے اللہ دی نگرانی دے اندر آ جاندے اج تو بعد تیار کر لو خود بھی فجر دی نماز پڑھنی ہے اپنے بچیاں نو بھی پڑھانی ہے اپنیاں بہناں نو اپنیاں بیٹیاں نو اپنے گھر دے اندر جتنے بھی لوگ نے سارے انو نماز دا پابند بنانے جتھے نماز ہوئے اوتھے رحمت ہویا کر دیئے جتھے نمازی ہون اوتھے خیر ہویا کر دیئے جتھے نماز ہوئے اوتھے برکت ہویا کر دیئے جتھے نماز نہ ہوئے تے اللہ دی قسمیں اوتھے نحوست ہویا کر دیئے جتھے بے نماز ہے اوتھے بے برکتیاں نے جتھے بے نماز ہے اوتھے رزق دیاں تنگیاں نے جتھے بے نماز ہے اوتھے کاٹے ہی کاٹے نے جتھے بے نماز ہے اوتھے نقصان ہی نقصان نے آج ساڑی معیشت تباہ کیوں ہندی جا رہی ہے آج ساڑی معیشت برباد کیوں ہندی جا رہی ہے ساڑے تجارتی مراکز دے اندر جا کے ویکھ لو جے 100 بندہ اس تجارتی مرکز دے اندر موجود تے 15-20 نماز پڑھن والے نے 80 نماز پڑھن والے نہیں ملتے کاموں کی دے بازار دے اندر چلا جا ادھر تیری مسجد دے اندر جماعت کھڑی ہوئے گی بازار بندیاں نال پریا نظر آئے گا وجہ کیے نماز تو دور ہو گیا کمائی بھی جانے لیکن برکتاں مک گئیاں نے ڈالر کتوں چلدا چلدا کتے پہنچ گئے ہر بندہ مہنگائی دا رونا روندا پیا ہے اور گل کوئی نہیں اور گل کوئی نہیں گل کوئی ہے بے نمازی ود گئے نے بے نمازی ود گئے نے میں کولوں گل نہیں کردا اگلے حدیث نے اسٹیج تے بیٹھا ذمہ داری نال گل کرنا وا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا
لا تلہکم اموالکم ولا اولادکم من ذکر اللہ ومن یفعل ذالک فاولئک هم الخاسرون۔ فرمایا اے ایمان والو کتے تواڈا مال تے تواڈی اولاد تانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دے تے یاد رکھیا جے جڑا بندہ اللہ دے ذکر تو غافل ہو گیا او نقصان دے اندر چلا گیا، او گھاٹے دے اندر چلا گیا، او دنیا داراں دے تے گھاٹے پے جاندے نے، جڑا رب والوں کا پے جاوے گھاٹا اونوں کوئی پورا نہیں کر سکدا، دنیا دے گھاٹے پورے ہو جاندے نے، تیرے بھرا دا دتا ہویا نقصان پورا ہو سکدا ہے، تیرے سجن یار دا دتا ہویا نقصان پورا ہو سکدا ہے، تیرے محلے دار تے رشتہ دار دا دتا ہویا نقصان پورا ہو سکدا ہے، جڑا رب دی طرفوں نقصان ہو گیا وہ نقصان پورا نہیں جے ہو سکدا۔ فرمایا وَمَن یفعل ذَلِکَ فَأُولَئِکَ هُمُ الْخَاسِرُونَ، جڑا اے دنیا دے پیچھے لگ کے اللہ دے ذکر تو غافل ہو گیا، وہ گھاٹے دے اندر چلا گیا، دکان تے بیٹھا رہیا، نماز پڑھنی آیا، کہندا میں نماز پڑھن چلا گیا تے گاہکی گھٹ جائے گی، میں کہنا وا اس وقت جس وقت نماز کھڑی ہوندی ہے اس ٹائم تو لکھاں وی کمائے تے او دے اندر گھاٹا ہی گھاٹا ہے، او دے اندر کون کہہ رہے ہے؟ قرآن کہہ رہے ہے، کون کہہ رہے ہے؟ قرآن کہہ رہے ہے وَمَن یفعل ذَلِکَ فَأُولَئِکَ هُمُ الْخَاسِرُونَ، جڑا بندہ اللہ دے ذکر تو غافل ہو گیا، اور اللہ دی قسم میں آج ہی تفسیر دے اندر پڑھ رہا سا، اے آیا مبارکہ دے اندر جڑا لفظ ذکر آئے اے دے تو مراد مفسرین لکھ دینے نماز ہے، اے دے تو مراد کی ہے نماز ہے۔ میرے بھائی، میرے محترم، میرے برادر، کدی بھی دنیا دے پیچھے لگ کے نماز نہ چھوڑنا، ورنہ اے دے نالوں بڑا نقصان کوئی نہیں، اے دے نالوں بڑا گھاٹا کوئی نہیں۔ اللہ کو اکبر، اللہ دنیا دے گھاٹیاں تو ڈرنے، اللہ دنیا دے گھاٹیاں تو ڈر دیاں، جناب وقت دی پابندی کرنے، ٹائم سر آفس جانے، ٹائم نال آنے واپس، منٹ پہلا بھی چھٹی نہیں کردا، منٹ لیٹ بھی نہیں ہوندا، کتے نقصان نہ ہوئے، مزدوری لگی ہوئے، تینوں جناب وہ کہتے ہیں اننے بجے پہنچنا تے اننے بجے ختم کرنی، پھر 1000 روپیہ ملنے، پھر 1500 روپیہ ملنے، پھر 2000 ملنے، تے ٹائم نال جانا ہے، ٹائم نال آنا ہے، لیکن اگر رب دا حکم نہیں مندا اللہ تیرے رزق دے اندروں برکت ختم کر دے گا، تیری کمائی دے اندروں برکت مک جائے گی، اور گھاٹے دے اندر جائے گا، نقصان دے اندر جائے گا۔ اللہ دے قرآن دا